السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک او؟ امید کرنے سجنو تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ جی، اسی وی بالکل ٹھیک ٹھاک آں۔ ساڈی اللہ اگے دعا اے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں ہمیشہ خوش رہن۔ میں جی تہاڈا اپنا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اور فیس بک پیج اپنا پنجابی ولاگ۔ اسلام دے پنج بنیادی ارکان نیں، پنج بنیادی رکن نیں، پلر نیں۔ تے اج جیہدے تے گل کرن دا جی اللہ نے موقع دتا اے، اوہدا لکھ ہا کروڑ ہا مرتبہ شکر اے کہ اوہنے بندۂ ناچیز نوں اج تہاڈے سامنے گل کرن دی ہمت، طاقت، توفیق عطا کیتی اے۔ گل انج اے سجنو کہ اللہ تبارک و تعالیٰ نے مسلماناں تے پنج ارکان فرض کیتے نیں۔ سب توں پہلاں کلمہ طیبہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ میں گواہی دینا واں کہ اللہ تبارک و تعالیٰ وحدہ لا شریک عبادت دے لائق اے تے حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے اور رسول نیں۔ ایہدے توں بغیر مسلمان انسان نہیں بن سکدا، جنی دیر تک اوہ کلمے دی گواہی نہیں دے گا، کلمہ نہیں پڑھے گا۔ دوسرے نمبر تے نماز اللہ تعالیٰ نے فرض کیتی اے، جیہڑی ہر مسلمان تے دن دے وچ پنج واری فرض اے، تے کسے وی حالت دے وچ نماز معاف نہیں۔ اوہدی عبادت توں بغیر دنیا کائنات تے کوئی وجود نہیں۔ تیسرا رکن اسلام دا زکوٰۃ، جیہڑی ہر صاحب نصاب مسلمان دے اُتے فرض اے، سال دے وچ اک واری، جنہوں اللہ تعالیٰ نے ہمت، طاقت تے توفیق دتی اے، اوہدے تے فرض اے۔ چوتھا جی، رمضان شریف دے روزے، ماہ صیام۔ الحمدللہ جی، اللہ نے روزے رکھن دی توفیق دتی اے، اللہ پاک نے ہمت طاقت دتی اے تے اسی وی رکھن ڈئے آں۔ تے سارے مسلمان انشاءاللہ سوائے کسے مجبوری توں تمام امت مسلمہ روزے دی پابند اے۔ تے پنجواں جناب رکن اے حج۔ تے حج رب نے ہر صاحب استطاعت مسلمان تے فرض کیتا اے۔ جیہڑا اوہدے گھر جان دی ہمت رکھدا اے، جیہدے کول وسائل نیں، اوہدے تے حج فرض اے۔ تے اج جناب جیہڑی گل کرنی اے، اوہ وے زکوٰۃ دی۔ اللہ دا لکھ ہا کروڑ ہا مرتبہ شکر اے، بندہ ناچیز اس قابل نہیں سی، اس مالک نے اس قابل بنایا تے اللہ نے دین والیاں دے وچوں پیدا کر دتا۔ بڑا ہی جی ماڑا بندہ واں۔ اللہ نے عاجزی وی بڑی بھری اے تے اللہ دی ہمت اور توفیق دے نال اللہ نے اج اس قابل بنایا اے کہ جی صاحب استطاعت ہن۔ اللہ نے مال دتا، اولاد دتی، اوہنے دنیا دی ہر چیز دے نال مالا مال کر دتا۔ تے فیر اوہدا شکر وی ادا کرنا چاہیدا نا، جس مالک نے ہمت، طاقت، توفیق دتی اے۔ الحمدللہ جی، ماہ رمضان المبارک دے وچ ہر صاحب نصاب مسلمان جیہڑا نا، اوہ اپنی دولت دے وچوں زکوٰۃ کڈھدا اے، جنی اوہدے کول دولت اے اوہدے حساب دے نال۔ تے 2.5% جیہڑی اے نا، اوہ مسلماناں دے اُتے زکوٰۃ فرض اے، جیہدا ادا کرنا بہت ضروری اے۔ علماء کرام کول جی سنیدا، میں کوئی عالم دین نہیں کہ جیہڑی مینوں ٹو the point ہر گل دا پتہ اے، تے جنا کو علم اے اوہ تہاڈے نال شیئر کرن لگا۔ تے گل ایس واسطے اج شیئر کرن لگا کہ الحمدللہ عرصہ دراز توں بندہ ناچیز، ایہہ فقیر جنی اللہ نے ہمت دتی اے، ہمت یعنی مال جنا دتا اے، پورے ایمانداری دے نال جناب اوہدے چوں زکوٰۃ ادا کری دی۔ کوئی زمیندار میں نہیں، کوئی تاجر نہیں، لیکن اس مالک نے رزق حلال دتا اے۔ اس رزق حلال دے وچوں اج انشاءاللہ اسی دیواں گے، زکوٰۃ ادا کراں گے۔ تے تقریباً 12 توں 14 سال ہو گئے نیں جی، الحمدللہ زکوٰۃ ادا کردے آں، صدقے خیرات ادا کردے آں۔ تے اس مالک دا بڑا شکر اے، بڑا کرم اے۔ تے کدی ویڈیو نہیں اس ٹاپک دے اتے بنائی۔ تے اک دو دوست نے کہیا، یار، ایہہ ویڈیو جیہڑی اے نا بنانی چاہیدی اے، تاکہ لوکاں دے وچ شعور پیدا ہووے، لوکاں دے وچ دلچسپی پیدا ہووے کہ اللہ نے سانوں اگر مال عطا کیتا اے، دولت عطا کیتی اے، زمین عطا کیتی اے، زیور عطا کیتا اے، کوئی وی چیز رب نے عطا کیتی اے، جیہدے تے زکوٰۃ لاگو ہوندی اے، تے ہو سکدا اوہ لوک جیہڑے نیں نا، تہاڈی ویڈیو ویکھ کے تے زکوٰۃ دے پابند ہو جان، زکوٰۃ دینی شروع کر دین۔ تے الحمدللہ جی، اج اسی زکوٰۃ ادا کراں گے تے انشاءاللہ دکھاوا نہیں کراں گے۔ ایہہ ویڈیو صرف بنا کے تہانوں دکھان ڈئے آں، تہاڈے اگے معاملات جیہڑے نا شیئر کرن ڈئے آں۔ لوکاں دے جیہڑے نا انشاءاللہ اوہ اسی پردہ پوشی رکھاں گے، اوہنوں آن دی کیمرا نہیں کہاں گے کہ جی اسی حیلے بہانے دے نال جی آہ ویکھو دین گے جی، اسی راشن دین گے جی، یا اسی جی پیسے دین گے۔ ایسا اسی نمائش نہیں کرنی۔ انشاءاللہ پردے دے وچ جیہڑے غریب نیں، بیوہ عورتاں نیں، انشاءاللہ اوہناں دے گھر چ جاواں گے تے پردے دے نال جی اوہناں نوں دے کے تے اپنے گھر واپس آ جاواں گے۔ تے جیہڑے دوستاں نوں اللہ نے ہمت، طاقت تے توفیق دتی اے نا یار، اوہ ضرور ادا کریا کرو۔ 1 لکھ دے اتے 2500 روپیہ وے۔ تے ضرباں تقسیماں اگر ماریے نا، تے دل نوں پیندے نیں ہول، تے ہول نہیں پیندے نیں، دل نوں کہنا مضبوط ہو، کیونکہ رب دے رستے دے وچ رب دی رضا واسطے خرچ کریے، اوہ 10 گنا دیندا اے۔ تے زکوٰۃ ادا کرن دے نال مال پاک ہو جاندا اے، مال چ برکت پے جاندی اے۔ تے جیہڑا چاہندا اے کہ مال پاک ہوئے، مال چ برکت پئے، اوہ زکوٰۃ ضرور ادا کرے، غریباں دا خیال ضرور رکھے۔ یار ویکھو، سارا سال کھانے آں، ماڑے حالات وی ہوندے نیں، گزارا تے فیر وی ہوندا ای اے نا۔ تے جے اللہ نے حالات لیاندے ہون نا چنگے، تے دل کھول کے کہی دا جی، ایہہ حق جنہاں دا بندا اے، اوہناں تک پہنچانا ہی پہنچانا اے، کیونکہ اوہنے دتا اے تے اوہ لے وی سکدا وے۔ تے اس واسطے اٹھنا اے، کسے دی نہیں سننی، دل نوں مضبوط کرنا اے تے جا کے زکوٰۃ ادا کرنی۔ اللہ تعالیٰ نے ویکھو نا، سانوں ہتھ دتے، پیر دتے، اکھاں دتیاں، جیہدے نال اسی چلنے آں، پھرنے آں، اٹھنے آں، ویکھنے آں، کھانے آں۔ ایس توں وڈیاں نعمتاں کی ہو سکدیاں؟ تے ایہہ جیہڑی مال اے نا، دولت اے، ایہہ ہتھ دی میل اے، ایہدا کوئی وجود نہیں۔ ایہہ بنیرے دا کام اے، اج اوہدے کولوں، کل میرے کولوں، اج میرے کول، کل اوہدے کولوں۔ تے ایس واسطے جیہڑے کم ضروری نیں نا، جیہڑے رب نے فرض کیتے نیں، اوہ ضرور کرنے چاہیدے۔ تے گل صرف تہاڈے نال مختصر ایہی کرنی سی کہ جی فرض عین اوہ ضروری اے، اوہ اگر ادا نہ کریے تے رب ناراض ہوندا اے۔ تے جدوں رب ناراض ہو جاندا اے نا، تے فیر انسان دی زندگی جیہڑی اے نا، اوہ کسے کم دی نہیں رہندی۔ دنیا ناراض ہوندی اے تے لکھ واری ہوئے، ہزار واری ہوئے، اوہ جیہڑا مالک جیہنے پیدا کیتا اے، جیہڑا ساڈی سوچ وی نہیں، عطا کری جاندا، عطا کری جاندا، اوہنوں نہیں ناراض کرنا۔ اوہدے سارے جیہڑے نیں نا، جو اوہدے حکم نیں، اوہناں دی پیروی کرنا ساڈے تے فرض، اوہدی پیروی کرنی چاہیدی۔ مال اوہنے عطا کردیاں رہنا، دولت اوہنے عطا کردیاں رہنا۔ اج اگر اسی اوہدے گھر دے وچ 1 روپیہ دینے آں نا، تے اوہنے وعدہ کیتا ہے، میں 10 گنا کر کے دواں گا۔ مالک کہندا، اگر تسی کلیاں نماز پڑھدے ہو تے کلی نماز دا ثواب ہے، جماعت دے نال پڑھدے ہو تے 27 نمازاں دا ثواب ہے۔ تے دسو، فائدہ کنا دین ڈیا؟ کلیاں کرنے آں اک ہی نماز دا، جماعت دے نال ادا کرنے آں تے 27 نمازاں دا۔ پڑھی تے اک ہی، ثواب 27 دا مل گیا۔ تے جے اوہ دیندا ہے نا، تے اوہنے دگنے کر کے، 10، 11 گنا کر کے جناب، اوہنے لٹانے ہی لٹانے۔ ویڈیو جیہڑی بنان دا مقصد سی جی، صرف موٹیویشن واسطے، رہنمائی واسطے جیہڑی ہے نا، ویڈیو جیہڑی نا بنائی گئی ہے۔ باقی الحمدللہ جی، ساڈے پنڈ دے وچ ماشاءاللہ بہت زیادہ جیہڑے ماشاءاللہ صاحب حیثیت لوک نیں، زکوٰۃ ادا کردے نیں، رب دے گھر وچ وی خرچ کردے نیں، فلاحی کماں تے وی خرچ کردے نیں، بڑا کجھ کردے نیں۔ سانوں ساریاں بندیاں دا جناب پتہ ماشاءاللہ۔ تے اگر ساڈے پنڈ دے وچ اس طرح ہے، تے ساڈے تحصیل دے وچ، ساڈے ضلعے دے وچ وی انج ہی ہوندا ہوئے گا، ساڈے ملک چ وی انج ہوندا ہوئے گا، اور پوری امت مسلمہ تے انج ہی ہوندا ہوئے گا کہ زکوٰۃ دیندے نیں، صدقے خیرات دیندے نیں۔ سعودیہ دے بارے چ اسی سننے آں جی، اوہ جدوں عید آندی ہے نا، ماہ رمضان آندا ہے، تے اوہ اپنا پرانا جیہڑا فرنیچر ہوندا پچھلے سال دا، اوہ غریب لوکاں نوں دے دیندے نیں۔ زکوٰۃ اوہ دیندے نیں، بڑے پابند لوک نیں، نماز دے، صلوٰۃ دے اوہ بڑے پابند لوک نیں۔ تے اللہ اگے دعا ہے کہ یا اللہ، ساڈے اس ملک نوں امن دا گہوارہ بنا دے، دین تے چلن والا بنا دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جیہڑا رستہ دسیا ہے، اس رستے تے چلن والا بنا دے۔ اسی سارے لوک دیندار ہو جائیے، دین دے پابند ہو جائیے، کسے دا حق نہ کھائیے، کسے تے بے جا ظلم نہ کریے، کسے دی حق پرست جیہڑی ہے نا، اوہ نہ کریے۔ اور ملک دے وچ امن جیہڑا مالکا اوہ عطا کر دے۔ ایہدے نال ہی جی میری اج دی ویڈیو ہو گئی مکمل۔ امید کراں گا تہانوں میری ویڈیو چنگی لگی ہوئے گی۔ اگر میری ویڈیو لگے چنگی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، رب راکھا۔